الحمدللہ الذی ہدانا للاسلام والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ آمنت باللہ صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين حضرت شیر محمد آفتاب علم الدین جلوہ عین حق انوار رب العالمین معدن جود و کرم چشمہ صدق و صفا ناقصوں پہ ہو کرم باہر محمد مصطفیٰ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے بآواز بلند محبت سے پڑھ لیجئے الصلاۃ والسلام وعلی آلک وصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحابک یا محمد الرسول اللہ جے تو رب رسول دی حدید کرنی تے کسے ولی دے پیران دی خاک ہو جا ولی رکھدا نہیں کتے غیر کوئی ہو تے تم بھی غیر خیال تو پاک ہو جا پھر ملے گا تینوں محبوب تیرا پہلے وانگر جٹھڑے چاک ہو جا دیکھ جانے دیوانے یار تائی ہو ذرا خوف نہ رکھ بے باک ہو جا دوستو بزرگوں نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ
اللہ رب العالمین دی حمد و ثنا، درود ختم الانبیاء لہ التحیت و ثنا تو بعد عاجزانہ فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک لہ دی پاک بارگاہ دے اندر کہ رب جل شانہ جل مجدہ الکریم میں بندہ ناچیز نو جناب دے سامنے دین حق سچ بیان کرنے دی توفیق عطا فرماوے اور حق مذہب رکھن والے فقیراں دے وسیلے نال ہر شر فتنے تو اپنی رحمت دی دائمی بنا عطا فرماوے۔ عزیزم، جیسا کہ جناب نو معلوم ہے اج دی یہ مبارک رات شب برات دی مبارک رات ہے۔ ناچیز نے جناب دے سامنے جس عنوان تے بیان کرنا ہے وہ ہے شب برات کے فضائل اور توبہ کرنے کی فضیلت۔ بولو سبحان اللہ۔ شب برات اس دی فضیلت بیان کردیا ہویا اللہ تبارک و تعالی دا قرآن بیان فرماندا ہے 25واں پارہ 14واں رکوع، رب تبارک و تعالی ارشاد فرماندا ہے حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکہ۔ اللہ تبارک و تعالی ارشاد فرماندا ہے قسم ہے اس روشن کتاب دی، بے شک اساں اینو برکت والی رات دے اندر نازل فرمایا۔ تو اے ایمان والےو، شب برات والی مبارک رات یہ رحمت والی رات ہے، برکت والی رات ہے۔ اس مبارک رات دے اندر اللہ تبارک و تعالی اپنی مخلوق دے اپنے محبوب دے گناہگار امتیاں دے گناہاں نو معاف فرماندا، بے شمار برکتاں دا اے رحمتاں والا مہینہ میں بے شمار اس رات دے اندر اللہ تبارک و تعالی دیاں رحمتاں دا نزول ہوندا وے۔ اس مبارک رات دے اندر عمر دے اندر برکت لکھی جاندی ہے، رزق دے اندر کشادگی لکھی جاندی ہے، حتیٰ کہ براعت اس دا معنی ہے بری ہونا، رہا ہونا، نجات پا جانا۔ اللہ تبارک و تعالی رحیم ذات ہے، کریم ذات ہے، اس مبارک رات دے اندر اپنے محبوب دے امتیاں دے گناہاں نو معاف فرماندا وے۔ اسے لئی اس مبارک رات نو شب برات آکھیا جاندا، حتیٰ کہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار ارشاد فرماندے نے، سناواں ذرا بول مزے نال سبحان اللہ۔ صدقے جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا، فتوحات الہیہ اس مبارک کتاب دے اندر روایت موجود ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار ارشاد فرماندے نے، فرمایا شب برات والی مبارک رات دے اندر اللہ تبارک و تعالی سال بھر دے اندر جنہ لوگاں نے فرمایا جو کم کرنے ہوندے نے فرمایا او کچھ لکھیا جاندا۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماندے نے
رب تبارک و تعالی لوح محفوظ میں حکم فرماندا وے سال بھر دے اندر جو کچھ ہونا وے وہ لکھ دیتا جاوے حتیٰ کہ رزق موت حیات بارش حتیٰ کہ جنہاں نے عمرہ کرنا ہوندا وے حج کرنا ہوندا وے اے بھی لکھیا جاندا وے حضرت مولا علی مشکل کشا شیر خدا رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار روایت فرماندے نے الترغیب والترہیب جلد نمبر 2 صفحہ نمبر 119 ابن ماجہ حدیث مبارک دی کتاب صفحہ نمبر 99 تے یہ روایت موجود ہے حضرت مولا علی مشکل کشا شیر خدا حیدر قرار فاتح خیبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار ارشاد فرماندے نے فرمایا جدو شب برات والی مبارک رات ہوندی چاند دی فرمایا 15 تاریخ آندی ہے تو آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے ارشاد فرمایا اس مبارک رات نو رب تبارک و تعالی نزول رحمت فرماندا وے آسمان دنیا وال نزول رحمت فرماندا وے رب تبارک و تعالی فرماندا وے ہے کوئی منگن والا اس نو کچھ عطا کیتا جاوے ہے وے کوئی بخشش طلب کرن والا اس نو بخشا جاوے ہے کوئی حاجت روا اس مبارک رات دے اندر اس دی حاجت پوری فرمائی جاوے مولا علی مشکل کشا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار فرما دے نے جیڑے شراب دے عادی نے اس رات دے اندر اونا دی بخشش نہیں ہوندی جیڑے ماں باپ دے نافرمان نے اونا بدبختاں دی اس رات دے اندر بخشش نہیں ہوندی جیڑے کاہن نے اونا دی اس رات دے اندر بخشش نہیں ہوندی جیڑے نجومی نے غیب دیا خبرہ دین والے نے فال کڈن والے نے اس رات دے اندر مولا علی سرکار فرما دے نے اونا دی بخشش نہیں ہوندی حتیٰ کہ جڑے سود خور نے سود لیندے نے یا سود دا کاروبار کردے نے فرمایا اس مبارک رات دے اندر اونا دی بخشش بھی نہیں ہوندی رشتہ کر کے رشتے نو توڑن والے فرمایا اس رات دے اندر اونا بدبختاں دی بھی بخشش نہیں ہوندی ناحق قتل کر دین والے اس رات دے اندر اونا دی بخشش نہیں ہوندی کنہ دی ہوندی ہے وما آتاکم الرسول فخذوہم وما نہاکم عنہ فانتہوا اونا خوش نصیبان دی بخشش ہو جاندی ہے کہ جو رب رسول نے انہاں دیتا وے انہاں کر وکھایا وے جس چیز تو رب رسول نے روکیا وے رک گئے نے اس مبارک رات دے اندر انہاں خوش نصیبان دی بخشش ہو جاندی قربان جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمان دیا جانا اپنے ایمان نو تازہ کر دیا جانا حضرت نوافر بغالی رضی اللہ تعالی عنہ سرکار فرماندے نے جدو شب برات دی مبارک رات آندی ہے مولا علی مشکل کشا شیر خدا رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار اپنے گھر مبارک دے وچوں باہر نکل آندے نے آسمان دے تھلے آ جاندے نے آسمان دی طرف آپ سرکار نگاہ کر کے دیکھ دے نے اور آپ سرکار ارشاد فرما دے نے کہ حضرت داؤد علیہ السلام اس مبارک رات نو شب برات والی مبارک رات نو آسمان دے تھلے آ کے کھلو جاندے نے اور آسمان دے فرمایا ستاریاں دی طرف نگاہ کر کے دیکھ دے نے اور فرما دے نے اس رات دے اندر بندہ مومن جو رب دے کول
منگدا وے رب تبارک و تعالی خالی نہیں موڑدا جھولیاں بھر کے عطا فرماندا ہائے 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 اللہ اکبر کبیرہ باحوالہ گل پہ کرنا ما ثابت من السنہ صفحہ نمبر 194 ذرا بول مزے نال سبحان اللہ اس روایت کے اندر مولا علی سرکار فرماتے نے فرمایا جڑے باجا بجان والے نے فرمایا گانے باجے ایک کام کران والے نے اس رات کے اندر فرمایا اینا دی بھی بخشش نہیں ہوندی کنہ دی ہوندی ہے جڑے رب رسول دے حکمات عمل کر دیا ہویا نظر آندے میرے ملت دے نوجوانہ توجہ فرمانا اس مبارک رات دی فضیلت دی گل کر دیا ہویا جناب دے سامنے ایک واقعہ پیش کرنا وا حضرت سیدنا عیسیٰ روح اللہ علیہ السلام آپ سرکار رب تبارک و تعالی دے برگزیدہ پیغمبر نے اللہ تبارک و تعالی دے پیارے نبی نے آپ سرکار دی زندگی مبارک زہد و تقوی دے اندر گزری ہے رب رب کر دیا گزری ہے رب تبارک و تعالی راضی کر دیا آپ سرکار دی زندگی مبارک گزری ہے اسی طرح آپ سرکار جا رہے ہیں رب رب کر دیا جا رہے ہیں سامنے کی دیکھ دے نے ایک پہاڑی آندی ہے پہاڑی تے ایک آنڈا وے پہاڑی دی طرح ایک آنڈا وے جیڑا دودھ دی طرح سفید چمک رہا آپ اس نو دیکھ دے نے فرما دے نے یار پتھر کتنا پیارا وے پتھر کتنا خوبصورت مولا علی سرکار نے جب اتنا ارشاد فرمایا وے رب تبارک و تعالی نے وہی فرمائی اے میرے پیارے روح اللہ اس تو ہی تعجب والی حیرانگی والی جڑی چیز ہے وہ اس آنڈے دے اندر موجود ہے آئے ہائے قربان جاواں حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام اپنے رب تبارک و تعالی دی مبارک بارگاہ دے اندر عرض کر دینے اے میرے مالک پروردگار عالم میں اس آنڈے دے اندر جو راز ہے وہ دیکھنا چاہنا ہوں جدو آپ نے خواہش فرمائی نا تو اللہ تبارک و تعالی نے آپ دی اس خواہش نو قبول فرمایا یکدم وہ سفید آنڈا پھٹ جاندا وے اندر دا نظارہ حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام کی دیکھ دینے اندر ایک خوبصورت روحانی بابا موجود ہے جڑا رب رب کر رہا ہے اللہ اکبر کبیرہ اللہ تعالی دی یاد فکر دے اندر مصروف ہے آپ سرکار پوچھ دینے او نوجوانہ تو کون ہے رب تبارک و تعالی دی عبادت دے اندر مصروف ہے تو عرض کردہ وے اے اللہ دے نبی عیسیٰ روح اللہ علیہ السلام میں حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دا امتی ہاں عرض کردہ اے اللہ دے مبارک نبی میں نو 400 سال ہو گئے نے اس آنڈے دے اندر رب تبارک و تعالی دی عبادت کر دیا تو آپ سرکار فرماندے نے تیرے زندہ رہن دا سبب عرض کردہ ہاتھ بن کے حضور اے میرے سجے پاسے دیکھو انگوراں دا درخت پھل دے نال لدیا ہویا وے اور بائیں طرف ایک پانی دی نہر جاری ہے تو عرض کردہ حضور جدو میں نے بھوک لگ دیئے میں انگور نوش تناول کر لینا ماں جدو پیاس لگ دیئے پانی نوش فرما لینا ماں تو حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام آپ سرکار نے جدو ایک ماجرہ دیکھیا نا میرے ملت نوجوانہ تو رب تبارک و تعالی دی بارگاہ دے اندر عرض کر دے نے یا رب سونیا اتھے ریا بھی نہیں کوئی دکھاوا بھی نہیں کہ میں لوگاں نو دکھا کے عبادت کرا تاکہ لوگ میری واہ واہ کرن میری عزت دے اندر اضافہ ہو جاوے یا رب سونیا ان دے اجر نو ان دے ثواب نو تا کوئی مقدرہ والے پہنچے گا
تو اس وقت میرے رب تبارک و تعالی نے وحی فرمائی، اے میرے پیارے عیسیٰ روح اللہ علیہ السلام، میں آخری نبی اپنے محبوب دی امت نو ایک ایسی مبارک رات عطا فرماواں گا جس دا نام شب برات ہوئے گا۔ چاند دی فرمایا 15 دی تاریخ ہوئے گی، فرمایا اس مبارک رات دے اندر میرے مبارک محبوب دا امتی میری بارگاہ دے اندر آ کے سجدہ ریز ہو جاوے، اپنے گناہاں دی معافی منگے، بخشش طلب کرے، مینوں یاد کرے، نماز ادا کرے، ذکر اذکار کرے، عبادت کرے۔ تو فرمایا اس نوجوان دی عبادت نالو میں اپنے محبوب دے امتی نو فرمایا شب برات دی رات نو زیادہ ثواب عطا فرماؤں۔ ہائے ہائے ذرا بول سبحان اللہ۔ کیونکہ موتی چوگ جنا دی ہوندی او کدی نہ چگ دے دانے، نظر جنا تے میڈا مرشد پاوے، وہ کملے بھی ہو نسیانے۔ اگر چاہنا ہے میرا مالک پروردگار تیرے تے راضی ہو جاوے تے پھر کسے کامل دی صحبت چ بہ جا، قسم خدا دی کر کے آنامہ دوویں جہاناں چ بیڑا پار ہو جاوے گا۔ تے جیڑا آکھے نہیں بس اللہ کو مانو، اللہ کو مانو، کسی اور کے پاس جانے کی کیا ضرورت ہے؟ تو میں ایک بات ضرور کہوں گا، یہ جو چیلے ہیں شیطان لائن کے جو کہتے ہیں صرف اللہ کو مانو، اللہ کو مانو، کسی نبی کے پاس جانے کی ضرورت نہیں، کسی صحابی کے پاس جانے کی ضرورت نہیں، کسی اہل بیت کرام کے نوجوان شہزادے کے پاس جانے کی ضرورت نہیں، اولیاء کرام کے پاس جانے کی ضرورت نہیں، تو میں اس کو اتنا ضرور کہوں گا کہ تمہارا گرو لائن شیطان اللہ کے پیارے نبی آدم علیہ السلام کی بارگاہ کو چھوڑ کر رب کو نہیں پا سکا تو چیلے کیسے پائیں گے؟ تو ادھر ادھر کی بات نہ کر، مجھے یہ بتا قافلہ کیوں لٹا؟ مجھے ڈاکوؤں سے غرض نہیں، تیری رہبری کا سوال ہے۔ تمنا درد دل کی ہو تو کر خدمت فقیروں کی، یہ گوہر نہیں ملتا بادشاہوں کے خزانوں میں۔ واقعی جو روحانی فیض اللہ دے پیاریاں کو نصیب ہوندا وے یہ کسے بادشاہ دے کول بھی نہیں لبدا۔ اس لیے ڈاکٹر علامہ اقبال حکیم الامت آپ سرکار فرماندے نے، فرمایا تخت سکندری پر وہ تھوکتے نہیں، آقا بستر لگا ہوا ہے جن کا تیری گلی میں ہے فیض کی تجلی شب کو، شب کہنے نے رات نو ہے فیض کی تجلی شب کو، بکتا ہے رات کو بھی سودا تیری گلی میں۔ اللہ اکبر کبیرہ، ذرا بولو مزے نال سبحان اللہ۔ ہن میرے ملت دے نوجواناں ایک روایت سنانا وا شب برات دے حوالے دے نال، ایک روایت سناواں گا توبہ دے حوالے دے نال تے میرا بیان ختم۔ ذرا بول سبحان اللہ۔
اس تو پہلا تیرا منہ کرارا کرا پیر باہو دی زبانی ذرا بول مزے نال سبحان اللہ۔ پتھر دے اندر کیڑے نو رب تبارک و تعالی رزق عطا فرماندا وے، دشمناں نو عطا کردا وے تے سجنا نو کیویں بھوکا مارے گا۔ تا سلطان باو فرماندا ہے دال دلینا چھوڑ وجودو ہو ہوشیار فقیرا بن توکل پنچھی اڈے پلے خرچ نظیرہ روزی روزے اڈے کھاوے پلے خرچ نظیرہ مولا خرچے پوچھا وے باہو جو پتھر وچ کیڑا قربان جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا۔ میرے آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار حضرت سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا آپ سرکار دے حجرے مبارک دے اندر جلوہ فرما ہوندے نے۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے رات دا کچھ حصہ گزریا میں دیکھنی ہاں حضور پاک سرکار بستر مبارک تے جلوہ فرما نہیں۔ اب فرما دیا نے میں اٹھ کے جا کے دیکھنی ہاں حضور علیہ السلام جنت البقیع دے اندر جلوہ فرما نہیں۔ صدقے جاواں قربان جاواں اللہ لیا غور کر دیا جانا توجہ فرما دیا جانا۔ حدیث مبارک نہ وکھاواں میں مجرم جڑے بدعت کہن والے نے اس مبارک رات نو اور عبادت کرن نو انہاں نو شرم تے حیا کرنی چاہیے۔ حضرت عائشہ صدیقہ جدواں دیاں نے حضور پاک سرکار فرماتے نے عائشہ جاننی ہے اے مبارک کیڑی رات آپ عرض کر دیا ہے یا رسول اللہ رب رسول بہتر جاندا ہے۔ حضور پاک سرکار ارشاد فرما دے نے عائشہ اے شب برات والی مبارک رات اے چاند دی 15ویں دی مبارک رات اس رات نو رب تبارک و تعالی نزول رحمت فرماندا ہے آسمان تو زمین والے قربان جاواں عائشہ بنو کلب دی بکریاں بھیڈاں دے بالاں دے برابر رب تبارک و تعالی اس رات نو گنہگاراں دی بخشش فرما کے جنت ورگی نعمت عطا فرما دیندا۔ ہائے ہائے ذرا بول سبحان اللہ۔ عزیز دوستو میں آکھاں گا یہ چیزاں ایویں سمجھ نہیں آندیاں جدو کسے کامل دی صحبت وچ بئیے نا تے پھر سمجھ آندیاں نے۔ کھلتے ہیں راز غلاموں پر اسرار شہنشاہی اٹ جڑی بندی ہے کدی اینو بندیاں ویکھی آ پیر وارث شاہ سرکار سیدزادہ فرماندا وے وارث شاہ دا بولنا پیت اندر عقل مند نو فرمایا غور ضرور چاہیے۔ اٹ پہلے مٹی جڑی ہے کئی دے نال کٹی جاندی ہے پھر پانی پھر کئی دے نال پھر ٹکیندی ہے پھر تھپیندی ہے سچے دے اندر آندی ہے پھر اگ دے وچ جاندی ہے تیار ہونے واسطے
تے میں تیرے کو پوچھنا وا اٹ جڑی ہے پٹھے دے اندر جاندی ہے تیار ہونے واسطے اگ دے وچ اپنے آپ نو ساڑ دی ہے پھر تیار ہو کے کدی بادشاہ دے محل تے بھی لگدی ہے کدی شیدے دے محل تے بھی لگدی ہے کدی ادریس دے محل تے بھی لگدی ہے کدی حاجی صاحب دے محل تے بھی لگدی ہے کدی سوچے کیوں اسی طرح تیرے دل دے اندر سینے دے اندر تیریاں رگاں دے اندر شیطان لائن گردش کردا ہوے تینوں برائی دی طرف مائل کرن واسطے اللہ رسول دے راستے تو ہٹان واسطے ماں باپ دی تابعداری تو دور کرن واسطے اللہ دے قرآن دی تلاوت کرن تو دور واسطے حدیث مصطفیٰ تے عمل کرن تو دور واسطے مسجد دے اندر نماز پڑھن واسطے وڈیریاں دا ادب کرن واسطے دین والیاں دا ادب کرن واسطے اے شیطان تیرے خون دے اندر گردش کردا وے تاکہ تینوں انہاں پاکاں تو دور کر دے وے تے کیویں بچے گا جدو کسے کامل دی صحبت وچ بیٹھے گا جدو صحبت وچ بیٹھے گا نا صحبت دا اثر اے ہوئے گا کہ او تیرے دل دے وچوں دنیا والا گند کڈ چھوڑے گا آخرت دی فکر تیرے دل دے اندر پا چھوڑے گا حضرت ڈاکٹر علامہ اقبال قلندر لاہوری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار ارشاد فرماندے نے خیرہ نہ کر سکا مجھے جلوہ دان شے افرنگ سرما ہے میری آنکھ میں خاک مدینہ و نجف فرماندے نے میں فرنگیاں دے وچ رہا ہاں انگریزاں دے وچ رہا ہاں امریکہ برطانیہ انہاں دے وچ رہا ہاں پر اقبال دی تہجد والی نماز بھی قضا نہیں ہوئی پوچھا وا اقبال کی راز ہے آپ فرماندے نے مینوں گھٹی دے اندر عشق مصطفیٰ پلایا گیا وے کھلتے ہیں راز غلاموں پر اسرار شہنشاہی او میرے ملت دے نوجواناں اگر چاہنا وے اس جہان دے اندر تیرا بیڑا پار ہو جاوے قبر دے اندر نور الہی آ جاوے اور آخرت دے اندر بیڑا پار ہو جاوے پھر آجا مصطفیٰ دے در تے کلی ڈال ہے دونوں جہانہ دے اندر بیڑا پار ہو جائے گا آجا پاک نبی دے در تے چھڑ شیطانی راواں جی کر لے توبہ یار منا لے اے ہو گل سمجھاواں جی وعدہ کیتا وے توبہ دی ایک گل سنانا وا پیر بہو دا کلام سنانا وا پھر ختم کر دینا وا اپنا بیان بولو سبحان اللہ صدقے جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا نزہت المجالس کتاب میرے سامنے موجود ہے حضرت علامہ عبد الرحمن صفوری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار اس دے اندر بیان فرما دینے فرمایا حضرت مالک بن دینار رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار اللہ دے پیارے ولی سن بڑے پیارے ولی سن آپ دے کولوں آپ دی توبہ دا سبب پوچھا گیا کہ تسی پہلے شرابی سو شراب والے دے نال اٹھن بیٹھن والے سو بھیڑے عمال کرن والے سو اے مالک بن دینار سرکار تھانوں توبہ کیویں نصیب ہوئی ہے رب تبارک و تعالی دے پیارے ولی کیویں بن گئے حضرت مالک بن دینار رضی اللہ تعالیٰ عنہ سرکار ارشاد فرماتے نے فرمایا میں شرابی سا شراب پیندا سا مگر میرے گھر دے اندر ایک میری پیاری بیٹی سی 2 سال دی سی جدو گھر دے اندر میں شراب پین دی کوشش کردا سی برتن دے اندر شراب ڈالدا سی میری 2 سال دی بیٹی اس شراب نو زمین تے ڈول چھڑ دی
حضرت مالک بن دینار فرماندے نے میری بیٹی کرتی رہی مگر میں اپنی بیٹی دے نال محبت کردا سی پیار کردا سی میرا خون ہے مینوں کی آکھاں مگر آپ فرماندے نے 2 سال دی ہوئی میری بیٹی دا انتقال ہو گیا میری بیٹی فوت ہو جاندی رب تبارک و تعالی نو پیاری ہو جاندی ہے آپ فرماندے نے میں کی دیکھنا وہاں شبرات دی مبارک رات آ جاندی ہے چند دی 15ویں دی مبارک اج دی رات آندی ہے آپ فرماندے نے میری اکھ لگ دی ہے میں کی دیکھنا وا میریاں اکھاں دے سامنے قیامت برپا ہو گئی قیامت برپا ہو گئی ہے حشر دا میدان میریاں اکھاں دے سامنے لگ گیا وے آپ فرماندے نے میں کی دیکھنا وا میرے پیچھے ایک سردہا لگ گیا وے بڑا وڈا سردہا وے سپ جڑا میرے پیچھے لگ گیا وے آپ فرماتے نے میں اندے اگے اگے دوڑ پینا وا کدھرے مینو مار نہ دے وے کدھرے مینو کھا نہ جاوے حضرت مالک بن دینار فرماتے نے میں دوڑدا جانا وا سامنے ایک نورانی چہرے والا بزرگ آ جاندا وے اندے کولو خوشبواں دے ہلے آ رہے ہیں اس نورانی چہرے والے بابے میں کہنا وا او بزرگا مینو اس سردہا تو بچا لے وہ کہندا ہے او پترا میں وڈیرا وا میں ضعیف ہو گیا وا میں تینوں اندے کولو نہیں بچا سکدا ہاں تو اس طرف دوڑ جا ہو سکدا وے رب تبارک و تعالی تیرے واسطے کو ایسا بندہ مقرر کر دے وے جیڑا تینوں اس سردہا تو بچا چھوڑے قربان جاواں حضرت مالک بن دینار سرکار فرماندے نے میں دوڑدا جا رہا ہاں مینوں پچھو آواز آندی ہے پیچھے پلٹیا آپ فرماتے نے میں پلٹنا وا کی دیکھنا وا اوہ سردہا میرے پیچھے وے جے میں پیچھے جانا تے موت اونے مینوں کھا جانا وے مگر مالک بن دینار فرماندے پھر میں دوڑ پینا اگے دی اوہ ضعیف عمر بابا سامنے آ جاندا وے میں انہوں کہنا وا ایں دے کولوں مینوں بچا لے او کہندا وے میں ضعیف ہو گیا فلا پہاڑی دستی پیا اس پہاڑی دی طرف دوڑ جا اس پہاڑی والے مسلمانہ دیاں امانتاں رکھیاں ہوئیاں نے مسلمانہ دی ودیت پئی ہوندی ہے جے تیری ادھر کوئی ودیت پئی ہوے گی تینوں بھی بچا لوے گی ہن حضرت مالک بن دینار رحمت اللہ تعالی علیہ ادھر دوڑ پیندے نے کی دیکھنے نے چاندی دی طرح پہاڑ چمک رہا وے جدو اس دے قریب گیا وے پہاڑ دے کول اللہ تبارک و تعالی دے ایک فرشتے نے اعلان فرمایا وے اے رب دے فرشتیوں اس پہاڑ دے دروازے کھول دے وہ ہو سکدا وے اس نوجوان دی کوئی امانت ایتھے ہووے جڑی اینو اس سردہا تو بچا چھوڑے آپ سرکار فرماندے نے دروازے کھل جاندے نے میں کی دیکھنا وا سامنے میری بیٹی وجود بابا جان کہہ کے میرے سینے دے نال لگ جاندی ہے میرے بازو نو پکڑ لیندی ہے سجے ہاتھ دے نال میں کہنا وا اے میری لاڈلی شہزادی اے میری بیٹی پیچھے سردہا لگا ہویا وے جیڑا مینوں مار دے گا جیڑا ختم کر دے گا اس نوجوان دی بیٹی کہندی ہے اے ابو جان تسی گھبراؤ نہ تسی ہن اپنی بیٹی دے ہتھاں وچ ہاتھ دے لیا اس مبارک بیٹی نے سجے ہاتھ دے نال اپنے باپ نو پکڑ لیا وے کھبے ہاتھ دے نال اس سردہا وال اشارہ فرمایا وے اس سردہا اگے نہیں ٹپ سکیا پیچھے ہٹ گیا وے
ان حضرت مالک بن دینار رحمت اللہ تعالی علیہ آپ سرکار ارشاد فرما دے نے اے میری بیٹی اے سردہ ہاتھ جڑا میرے پیچھے لگا ہویا سی کون ہے ذرا حال دا بیان کر. آپ دی بیٹی بیان کر دی ہے اے میرے ابو جان یہ تواڈے بھڑے امال نے جڑے دنیا تے رہ کے تسی کار دے رہے ہو اج تواڈی جان نہیں سن چھوڑ رہے. تواڈی بیٹی جڑی گناہاں تو پاک رہی ہے اس دے سبب تسی انہاں تو بچ گئے ہو. حضرت مالک بن دینار رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماتے ہیں میری لاڈلی شہزادی وہ جڑا بزرگ سی ضعیف سی وہ کون سی؟ آپ دی بیٹی فرماندی ہے ابو جان تھوڑے نیک اعمال سن وہ جڑے تساں سستی دے اندر کیتے سن وہ کمزور ہو چکے سن پھر بھی انہاں توانوں ہدایت والا بچن والے راستے دی طرف رہنمائی فرمائی. حضرت مالک بن دینار رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو ہن آپ دی بیٹی کہندی ہے اے ابو جان کیا او وقت نہیں آیا تسی ایمان والے ہو جاؤ گناہاں نو چھڈ کے رب رسول دے حکماں پہ عمل کرن لگ پاؤ. رب دا قرآن پڑھ کے سناندی ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ. اے میرے ابو جی اے میرے بابا جان جڑا گناہاں نو چھڈ دیندا وے رب تبارک و تعالی دے سامنے کھڑے ہون تو ڈر جاندا وے رب تبارک و تعالی انج دے خوش نصیب نو دو جنتا عطا فرما دیندا وے. حضرت مالک بن دینار فرماندے نے میری بیٹی نے گل کیتی ہے یکدم میری اکھ کھل جاندی ہے. آپ فرما دے میرے تے کپ کپی تاری میں سہمیا ہویا ماں. اسی وقت مالک بن دینار فرماتے نے شب برات والی 15ویں چاند دی اج دی مبارک رات نو میں رب تبارک و تعالی دی بارگاہ دے اندر سچے دل دے نال سجدہ ریز ہو جانا. ادھر میں سجدہ ریز ہونا وا ادھر رب تبارک و تعالی دنیا دا زنگ دنیا دا مال میرے دل تو اتار کے دل نو نور العلا نور فرما دیندا. آپ فرما دے نے او نوجوانا او دے لیا مالک بن دینار دی توبہ دا اے ہوئی سبب تا پیر باہو سرکار فرما دے نے سنا دے ذرا بولو سبحان اللہ. فرمایا نال کو سنگی او یارا سنگ نہ کریے نال کو سنگی او دلیا سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائیے تمہیں کدی تربوز نہ ہوندے باویں توڑ مکے لے جائیے کاواں دے پترے کدی ہنس نہ ہوندے باوے موتیاں چوگ چگائیے کوڑے کھو کدی مٹھے نہ باہو باوے سمنا گڑ پائیے
دعا ہے تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ دعا ہے رب تبارک و تعالی دی مبارک بارگاہ دے اندر سارے سنگیاں دا آنا نہ چیز دا پڑھنا پڑھانا تھوڑا پڑھنا سبحان اللہ کہنا سننا سنانا کسے طرح دا بھی سنگیاں دوستاں نے اس مبارک محفل دے اندر حصہ ڈالیا ہے اللہ تبارک و تعالی اپنی مبارک بارگاہ دے اندر قبول و منظور فرماوے